کرے اللہ پاک سارے دن ساری رات دے اس دے گناہاں نو معاف فرما چھڑیندا ہے۔ اسا سب دے سب چاہنے ہیں کہ قیامت دے دن سانو سونے نبی دی شفاعت نصیب ہوئے، اللہ کرے ایسا ہو جاوے، اللہ اسا سب نو سونے نبی دی شفاعت دا حقدار بناوے، تے جنہاں نو شفاعت مل گئی بیڑا انہاں دا ہی پار ہومنا ہے، تے شفاعت حاصل کرن دا سونا نسخہ میرے آقا نے دسائے۔ حضرت سیدنا ابو درداء رضی اللہ تعالی عنہ نبی دے جلیل القدر صحابی فرمائنے کہ پیارے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا من صلی علی حین یصبح عشرا وحین یمسی عشرا ادرکتہ شفاعتی یوم القیامہ۔ فرمایا جو شخص صبح 10 دفعہ میری بارگاہ دے وچ درود پاک پیش کرے، شامی 10 دفعہ میری بارگاہ دے وچ درود پاک پیش کرے، فرمایا قیامت دے دن محروم نہ ہو سی اس نو بھی میری شفاعت نصیب ہو ویسی۔ میں اپیل کرے سا ناراض نہ ہو سو میرے ساؤنڈ والے بھائی، ایکو زیادہ نہ کھولو، ریپیٹ بالکل بند کرو چاہ، کیونکہ قرآن اور حدیث دے ویلے ڈبل آواز آوے تا ذرا ادب دے خلاف ہے، ناتاں دے ویلے تا سلسلہ چل دا ہے، لیکن ایکو بالکل ہٹکی تاکہ لوگاں نو سمجھ آوے، سادہ مقصد خالی شور پاونا نہیں، کچھ سناونا تے سمجھاونا ہے۔ اس واسطے ناراض بھی نہ ہو سو، اللہ تعالیٰ تھوڑے ساؤنڈ اچ برکت عطا فرماوے، کاروبار اچ برکت عطا فرماوے، بالکل پتلی باریک آواز بنا دے سو، ریپیٹ بالکل نہ ہوئے اور ایکو ہلکا جیاں تاکہ بوجھ کسے دے کرنا تے نہ پوے، آواز سمجھ بھی آوے، گفتگو سمجھ بھی آوے اور دل دے اندر گل اترے بھی صحیح۔ میرے سونے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں میرے آقا نے فرما من صلی علیہ حین یصبح عشرا وحین یمسی عشرا ادرکتہ شفاعتی یوم القیامہ۔ فرمایا جو شخص صبح 10 دفعہ شامی 10 دفعہ میری بارگاہ دے وچ درود پاک پیش کرے، قیامت دے دن اس نو میری شفاعت نصیب ہو ویسی۔ تے جنہاں نو شفاعت نصیب ہو سی انہاں دی کیفیت کیا ہو سی، اس دا رنگوت کوئی حضرت پیر نصیر الدین نصیر رحمت اللہ علیہ تو پوچھے، بڑے خوبصورت جملے آپ لکھ گئے، فرمایا ہم گناہگاروں کو سرکار سنبھالے ہوں گے، ہم گناہگاروں کو سرکار سنبھالے ہوں گے، ہم گناہگاروں کو سرکار سنبھالے ہوں گے، حشر میں ان کی شفاعت کے حوالے ہوں گے، حشر میں ان کی شفاعت کے حوالے ہوں گے۔ اور کیا کیفیت ہو سی اس دن جنہاں نو شفاعت مل سی انہاں دے چہراں دی، میرا پیر بڑے پیارے جملے لکھ گیا، فرمایا نور آنکھوں میں، نور آنکھوں میں تو چہروں پہ اجالے ہوں گے، مصطفیٰ والوں کے انداز نرالے ہوں گے، مصطفیٰ والوں کے انداز نرالے ہوں گے۔ جڑا اس دنیا تے نبی دا وفادار بن گیا، مصطفیٰ پاک دی شریعت تے عمل کردہ رہا، سونے نبی دے حکمہ دے مطابق زندگی گزاری، انشاءاللہ قیامت دے دن چہرہ چمکدا ہو سی، اکھیاں چو نور جھلکدا ہو سی۔ میرے سونے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمانے عالی شان جس دا مفہوم ہے، فرمایا قیامت دے دن 1,24,000 کم و بیش پیغمبران دیاں امتاں کھڑیاں ہو سن، پر فرمایا انہاں ساراں دے وچوں میری امت الگ تھلگ ممتاز مشہور کھڑی ہو سی، ایویں جویں گھوڑاں دی قطار دے وچ 5 کلیا گھوڑا کھڑا ہوئے، جس دی پیشانی سفید، جس دیاں چارے جنگا سفید ہوئیں، جویں او گھوڑا باقی قطار اچ الگ نظر آندے، انہیں فرما میری امت دے لوگ الگ تھلگ خوبصورت نظر آسن، کیوں؟ فرما انہاں دے چہرے وضو دی وجہ تو چمک دے ہو سن،
بازو وضو دی وجہ تو چمک دے ہو سن، قدم وضو دی وجہ تو چمک دے ہو سن. یہ جڑا 5 وقتہ نماز واسطے تھا مومن وضو کردہ اس دی قدر دا پتہ اس وقت چل سی جڑا یہ چہرے چمک دے ہو سن، جڑا یہ بازو چمک دے ہو سن، جڑا یہ قدم چمک دے ہو سن. اسے واسطے تا سونے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے بار بار نماز دی تاکید فرمائی، بار بار نماز دا حکم فرمایا، اور اتنی عظمت بیان فرمائی کہ میرے آقا نے اپنے صحابہ تو سوال فرمایا. فرمایا میرے غلاموں اے دسو، اگر کسی دے دروازے دے سامنے نہر موجود ہوئے اور وہ روزانہ اس دے اندر 5 دفعہ غسل کرے، کیا اس دے جسم تے کوئی میل باقی رہ سکتی ہے؟ صحابہ نے عرض کی تھی نہیں سونیا، جو روزانہ 5 دفعہ غسل کرے، جو روزانہ 5 دفعہ دھاوے، او دے جسم تے بھلا میل کتھے رہ سکتی ہے؟ میرے سونے نبی نے فرمایا میرے غلاموں 5 نمازاں دی مثال بھی ایسی ہے جی میں 5 دفعہ روزانہ غسل کرن والے دے جسم تے میل نہیں رہ سکتی، انہیں روزانہ 5 وقتہ نماز پڑھن والے دے جسم تے گناہواں دی میل نہیں رہ سکتی. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری. جو پیارے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی غلامی کر دے رہ گئے، قیامت دے دن انہاں دے چہرے چمک دے ہو سے، چہرے روشن ہو سے. کیا نظارہ ہو سی؟ برکت المصطفیٰ فی الہند حضرت شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ تعالیٰ علیہ جڑا تسا میں کر دے بیٹھے ہیں، اتنا ناز کردہ آئی اللہ دے دربار اچھ دعا کر دے. میں عرض کی تھی مولا عبدالحق نو باقی کہیں اپنے عمل تے ناز کوئی نہیں، لیکن ایک عمل میرا شاندار ہے، میں نے امید ہے اسے دی وجہ تو میں نے بخش چھوڑے سے کہ میں تیرے یار دے ذکر دی محفل سجائے نا، تیرے محبوب دا میلاد منائے نا، تیرے سونے یار دا ذکر کرے نا. میں نے امید ہے اسے عمل دا صدقہ تو میری مغفرت فرما چھوڑے سے. پرفتن دورے بہت سارے لوگاں دے ذہن اچھ شکوک و شبہات پیدا ہونے نا کہ جی میلاد کیوں منائیں دے ہوتے، میلاد دا کوئی ثبوت. اور علماء نے اس بارے بڑے بڑے دلائل لکھے، رسالے لکھے، کتاباں لکھیاں، پر میں اپنے بزرگاں نو، نوجوان بھائیاں نو، چونکہ مصروفیت دا دور ہے، اتنا زیادہ وسیع مطالعہ نہیں کوئی کر سکتا کہ پوریاں کتاباں پڑھے، تو میں انہوں نے چھوٹا جی ایک نسخہ دسائندہ رہنا جو حضرت پیر مہر علی شاہ رحمت اللہ علیہ نے فرمایا. یہ وہ عظیم مفتی ہے کہ جناب پاک و ہند دے اندر، پاکستان اس وقت نہیں بنا، ہند دے اندر جناب ایک فتنہ پھیلا کہ مرزا غلام احمد قادیانی نے جھوٹا نبوت دا دعویٰ کیتا، تو حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت پیر مہر علی شاہ رحمت اللہ علیہ کو زیارت کروا کے ڈیوٹی لائی آئی، فرمائش دا مقابلہ طے کرنا ہے. اور تاریخ گواہ ہے کہ پورے ہند دے مسلمان علماء، سارے مسلمان صدوامن والے، اہل سنت، اہل تشیع، دیوبند، اہل حدیث، سب متفق ہویا اس مسئلے تے کہ انہاں دا مقابلہ کیتا جاوے، تے انہاں قادیانیاں دے مقابلے واسطے لیڈر کس نو چنا جاوے، تو سب نے متفقہ طور تے جس نو مفتی تے لیڈر چنا آئی، اسے ہستی دا نا پیر مہر علی شاہ رحمت اللہ علیہ. یہ تو تاریخ دا ایک عظیم ورق ہے جس نو کوئی جھٹلا نہیں سکتا، ایک حقیقت ہے. ہر مسلمان صدوامن والے فرقے نے متفقہ طور تے فیصلہ کیتا ہے کہ سادہ لیڈر پیر مہر علی شاہ. کیوں؟ اس واسطے کہ بندہ کو جھوٹا دعویٰ کرن والا ہے، او دے مقابلے دے وچ ایسا عالم کھڑا کروں جڑا علم بھی کمال دا رکھدا ہوئے، جدا خاندان بھی اعلیٰ ہوئے، اور اگر مرزا کوئی جادو دا زور وکھاونا چاہوے تو اس جادو دا زور توڑ اس جادو دے زور نو توڑن والا، اس جادو دے اثر نو ختم کرن والا کوئی صاحب کرامت ولی بھی تو ہونا چاہیے. اس واسطے سب نے متفقہ طور تے جنو مفتی چنا ہے، قائد تے لیڈر تے رہنما چنا ہے، اس ہستی حضرت پیر مہر علی شاہ رحمت اللہ علیہ نو پہلے تو منتخب کر دیتا گیا ہے. کدن جنا آپ تشریف لے گئے حج تے مکہ پاک تشریف فرماہن، اور آپ دا ارادہ تھی گیا کہ میں عرب دی دنیا تے راہ ونیا، واپس ہند نہ ونیا، تو حضرت حاجی امداد اللہ مہاجر مکی رحمت اللہ تعالیٰ علیہ جو اللہ دے ولی ہن، بڑے صاحب کشف بزرگن، آپ نو پتہ چلا ملاقات واسطے آئے. فرمایا مہر علی تیرا ہند واپس جاونا ضروری ہے. کیوں؟ فرمایا اس واسطے کہ ایک فتنہ کھڑا ہو سی اور اس فتنے نو روکن واسطے تیری اتھا ضرورت ہو سی. فرمایا تیری رہنمائی دے وچ، تیری قیادت دے وچ اللہ مسلمانہ نو فتح عطا فرمائے سی.
اور وہ جو کرامت حاجی امداد اللہ مہاجر مکی رحمت اللہ علیہ نے دکھائی